آہ تہانوں میری سکرین تے جیہڑی تصویر سائیڈ تے نظر آ رہی اے نا، تسیں ویکھن ڈئے جے نا، ایہہ ایتھوں میرے نال دے چک دے اک وستی اے تے اوہدے امام مسجد نیں، بلکہ رہ چکے نیں۔ ایہدا تہانوں گل ایہدی دسنا چاہنا واں کہ ایہہ 3 سال توں امامت کرا رہیا سی اوس پنڈ دی۔ اوس چک چ 10-12 سال دی عمر تک بچیاں وی قرآن پاک مسجد چ پڑھدیاں سن تے ایہہ جیہڑے مولوی صاحب نیں پڑھاندے سن۔ کجھ لوکاں نے آکھیا کہ امام صاحب اچھے نہیں، غلط نیں، لیکن کئی لوکاں آکھیا نہیں جی، حافظ قرآن اے، امام اے، امام اس طرح بھلا کر سکدا اے؟ ایہہ بندہ چند دن پہلوں اک 10 سال تے 7 مہینے دی بچی اغوا کر کے تے ایتھوں بھج گیا وے۔ اج تیسرا چوتھا دن ہو گیا ایہنوں، کوئی ایہدے بارے پتہ نہیں لگ رہیا۔ اوہ غریب آدمی نیں، جتھے وی جاندے نیں ہر بندہ پیسے منگ رہیا اوہناں کولوں۔ ڈیٹے والا اپنے تھاں منگ رہیا، پولیس اپنے تھاں منگ رہی، پیسیاں توں بغیر کوئی بندہ اوہناں دا کم نہیں کر رہیا۔ تے جیہڑی انتہائی ماڑی گل اے، اس بندے نوں جتھے وی تسیں ویکھو، ایہدی نشاندہی ضرور کرو، رابطہ کرو، ایہنوں پھڑاؤ، تاکہ ایویں دے جیہڑے بندے نیں نا، ایہہ ساڈے اسلام واسطے نا اک بدنامی دا باعث بنے ہوئے نیں۔ کیونکہ ہر داڑھی رکھن والا بندہ مسلمان نہیں ہو سکدا، ہر داڑھی رکھن والا بندہ مولوی نہیں ہو سکدا۔ اس طرح دے مولویاں دے بھیس دے وچ چھپے ہوئے کجھ بھیڑیے نیں جیہڑے ساڈے دین نوں بدنام کر رہے نیں۔ تے میں اپنے جنے وی ملک دے امام مولوی نیں نا، اوہناں اگے وی ہتھ بنھ کے گزارش کرنا کہ جیہڑے اس طرح دے بھیڑیے نیں، ایہناں دی نشاندہی کریا کرو۔ جیہڑے اس طرح دے غلط کم کردے نیں مسجداں چ، اوراں پراں، ایہناں دی نشاندہی کرو، ایہناں نوں سزا ملے، عبرت دا نشان بنن، کیونکہ گانہہ توں کوئی بندہ اس طرح دا کم نہ کر سکے۔ میں تہانوں وی کہنا چاہنا کہ بچیاں نوں تعلیم ضرور دواؤ، اچھی توں اچھی تعلیم دواؤ، لیکن تعلیم تے استاد تہاڈا جیہڑا بچے نوں دے سکدا، لیکن تربیت تہانوں خود کرنی پینی اے۔ تے تعلیم دوان واسطے پہلوں استاد دا وی بیک گراؤنڈ ویکھیا کرو، اوہدا کریکٹر ویکھیا کرو کہ جیہدے کول اسیں بچہ پا رہے ہاں، کیا کہ اوہ کس قابل اے، اس قابل ہے کہ ساڈے بچے دا اچھا معیار بنا سکے، ساڈے بچے نوں اچھی تعلیم دے سکے۔ ایہہ مولوی صاحب دی جیہڑی تسیں تصویر ویکھی اے نا، ایہدا پتہ چلا وے کہ جدوں وی پہلوں ایہناں امام رکھیا سی، پچھوں وی جیہڑی عورت لئی پھردا، اوہ وی پچھوں ایہنے کڈھ کے آندی اے۔ لوکاں نے ہن ایہہ تحقیق کیتی اے۔ ایہہ تحقیق کدوں اوہناں نوں کرنی چاہیدی سی؟ جدوں اوہناں امام رکھیا سی۔ اس طرح دے جیہڑے ٹردے پھردے بندے نیں، ایہناں کولوں بچو جنا وی بچ سکدے جے۔ باقی اس بندے دی نشاندہی تسیں ضرور کرنی اے یار، ایہہ بندے نوں نا ضرور عبرت دا نشان بنانا۔